اک دن نا میں دوائی کھان لگا آں تے میں اپنے ساتھیاں نوں آکھیا، میں پانی پھڑایو۔ پانی لیٹ ہو گیا تے میں دو گولیاں انج کر کے منہ چ سٹیاں تے چبان لگ پیا۔ اب اوہناں دے ذہن چ آیا کہ یار صاحب دیکھ اوئے، گولیاں چبان لگ پیا۔ تے میں چباندے چباندے آکھیا، میں کہیا، حالات کی تلخیوں کو جس آدمی نے برداشت کر لیا ہو، اسے اس گولیوں کی کڑواہٹ نے کیا کہنا ہے۔ ہن اوہ واقعی من گئے۔ لیکن سجنو، اوہ گولیاں ہومیوپیتھک سی تے ہومیوپیتھک گولیاں مٹھیاں ہوندیاں نیں۔ کدی وی صرف کسے دے لفظ سن کے متاثر نہیں ہونا۔ سپ جڈا مرضی سوہنا ہوئے، اندر زہر ہی ہوندا۔ ایس واسطے لوکاں کولوں بچو، جیہڑے بندے کلی ایہہ جیبھ چلا چلا کے جناب بڑے چنگے بنن دی کوشش کرن ڈئے نیں۔ ایہہ جیبھ نہیں، ایہہ بلیڈ اے۔ ایہہ جنا اوں کردے نیں نا جی زوری، اونا جناب کٹ کٹ سٹی جان ڈئے نیں۔ سلائس کٹنگ، ڈائس کٹنگ، ہیں؟ تے بچو لوکاں کولوں بادشاہو۔ شکریہ۔